پاکستان دے درویشاں نوں اعلان کر رہیا، بمعہ مولانا مفتی فضل احمد چشتی، سن لو، جیہڑے لوگ تسی چھڈ چکے ہو، اے ظالم، میں پورے پاکستان دی گل نہیں کر رہیا، اپنے ضلع وہاڑی دے درویشاں نوں، جنہاں نوں میں جاننا، انہاں دی گل کن کھول کے سن لو۔ حضور، اے پورے روئے زمین دے جو گناہ نیں، اے ظالم کردے نیں، لونڈے بازی وی کرن، مڑ وی چشتی، انہاں دیاں گھر والیاں دکان تے کھلوون، کریانہ چلاون، خود اے کرکٹ کھیڈن، مڑ وی چشتی، اے جناب بلیئرڈ کھیڈن، مڑ وی چشتی، سگریٹ پیون، مڑ وی چشتی، انہاں دیاں بھیناں دھیاں رقبہ دے اندر سارا دن گھاہ جانوراں واسطے بناون اکیلیاں، مڑ وی اے چشتی۔ اگر اے چشتی نیں اور 10-10 لکھ دا اک دوسرے نال، جیہڑیاں گلاں میں کر رہیا میں ذمہ دار ہاں، 10-10 لکھ دا اک دوسرے نال فراڈ کرن، مڑ وی چشتی۔ انہاں دے مدرسے چ بچے پڑھن اور انہاں نوں سینے تے مارن چونڈیاں، گلاں تے مارن چونڈیاں، مڑ وی اے چشتی۔ جے اے چشتی نیں، میرے طرفوں انہاں تے کروڑ مرتبہ لعنت، اللہ دی وی لعنت، رسول اللہ دی وی لعنت۔ اے چشتی نیں ظالم، سر تے پگ، چہرے تے رسول دی سنت، غربا مسکین بن باہنا چشتی صاحب دے سامنے، اور پس پردہ انہاں ظالماں ننگیاں فلماں وی ویکھنے۔ ایتھے بندے بیٹھے نیں جنہاں نوں موقع تے پھڑیا ہے، ننگیاں فلماں ویکھن، مڑ وی چشتی۔ میں قاری الطاف حسین چشتی ہاں، میں ہاں اچھا، میں ہاں برا۔ مینوں میرا ہمسایہ جاندا ہے، کندھ والا، مینوں میرا پنڈ جاندا ہے، میرے پنڈ والے مینوں جاندے نیں، میرے ہمسائے دیوار نال جنہاں دی دیوار ہے، او مینوں جاندے نیں کہ قاری الطاف حسین چشتی کی ہے۔ او تہانوں تے اصل نقل دی پہچان ہی نہیں۔ ظالمو، تساں تے پگ تے داڑھی رکھی ہے محض اپنے انہاں جرماں تے ظلماں نوں چھپاون دی خاطر۔ کیہڑا کم ہے جیہڑا نہیں کردے؟ ہر کم اے ظالم کردے نیں، قسم خدا دی۔ مینوں اپنے ضلع دے درویشاں دا پتہ ہے، وہاڑی، میلسی، کرم پور کی نیں، کوٹلی کی نیں۔ باقی دیپال پور والے درویش، تہانوں پتہ کہ او کی نیں۔ پشاور والے بھائی، تمہیں معلوم ہے کہ پشاور والا درویش کیسا ہے۔ میں قاری الطاف چشتی ہوں، بحمد اللہ تعالیٰ، اللہ دے فضل نال پردہ وی قائم ہے، اور اللہ میرا پنڈ جاندا ہے، میں گھر دی کمائی کھان والا نہیں۔ میرے والد صاحب بیٹھے نیں، میری والدہ دی کمائی کھان والے نہیں، اساں عزتاں دی کمائی کھان والے نہیں۔ اللہ دا فضل ہے، نہ کسے نوں ٹھگا ہے۔ جامع مسجد فیضان رسول، میں اعلان کیتا ہے، جب تک میں زندہ رہواں گا، مفت جمعہ پڑھاواں گا۔ کدے کسے نال میں مطالبہ نہیں کیتا۔ اللہ دے فضل و کرم نال او عناصر، او بدمعاش، عیاش۔ اور آخری گل، میری تقریر ختم کر دیاں۔ جتنے چشتی نیں پورے پاکستان دے اندر، جتنے چشتی نیں پورے پاکستان دے اندر، تن صفتاں انہاں دے اندر موجود نیں، صحیح نوں کڈھ کے اکثریت، تکبر، بد اخلاقی اور جھوٹ۔ اے تن خصلتاں انہاں دے اندر سمندر دے پانی نالوں وی ودھ کے بھریاں ہن۔ تکبر، بد اخلاقی اور جھوٹ۔ جتھے چشتی رہندا ہے، نال ہمسائے نوں پچھ لے، سکھ چ اے کہ دکھ چ اے؟ او آکھیسی، یار، اے میرا ہمسایہ نہ ہوندا تے چنگا۔ سبحان اللہ۔ تو میرا بھائی، اللہ دے فضل و کرم نال چشتیو، میں قاری الطاف حسین چشتی ہاں۔ تسی چڑھایا نیٹ تے، میری کردار کشی کیتی۔ میرا پنڈ بیٹھا ہے، میں جنہاں نوں بچی دتی ہے، جنہاں دے بیٹے نیں میرے کول بیٹھے۔ اللہ نوں میں حاضر کر کے آکھ رہیا، انہاں کولوں میں 1 روپیہ لیا ہووے، 100 لیا ہووے، 1000 لیا ہووے، لکھ لیا ہووے، میرے تے حرام، اس کم دے بدلے اللہ مینوں جہنم سٹ دے۔ اور میں کوٹھی چھڈ کے، میں اک کمرہ ایندے کول میں اپنی بیٹی دتی۔ میں کوٹھی نہیں ویکھی، میں انہاں دی شرافت ویکھی ہے۔ میں ادھروں طلاق لے کے انہاں نوں دتی ہے۔ ہن جنہاں نوں طلاق آئی ہے، برات ہٹی ہے، انہاں مینوں دعائیں تے نہیں دینیاں۔ انہاں میری تعریفاں تے نہیں کرنیاں، انہاں ایہو ہی کرنا ہے، میرے مخالفین نال رل کے تے او جناب نیٹ تے چاڑھ رہے ہیں، یہ کر رہے ہیں۔ میرا وسیب، میرا پنڈ، میرا موضع، میرے مگر نماز پڑھن والے بحمد اللہ تعالیٰ مینوں جاندے نیں اور میرا ہمسایہ وی مینوں جاندا۔ نہ ساڈے والدین انج دے نیں، نہ اساں انج دے ہاں، نہ میری اولاد اس طرح دی ہے۔ تو الحمدللہ میں پھر کہہ رہیا، عورت دی کمائی کھان والا نہیں کہ میں مہینہ مہینہ غیراں نال بہا کے ماہانہ اوندی تنخواہ کھاندا ہواں۔ لعنت بھیجنا بے غیرت دی یاری نالوں، سنگ کتے دا چنگا، بے شرمی دے مردے نالوں، صاف سرو۔